ہاں جی، ایہہ اس ویلے دی گل اے جس ویلے یوسف علیہ السلام نے کھانا کھانا۔ جی، جی۔ سارے بھائی جدوں اندر آ گئے، اکٹھیاں کر کے تے کھانا کھان لگے، تے اوتھوں حضرت یوسف علیہ السلام ہوری آرڈر کردے نیں کھانے دا۔ حکم کیتا اس ویلے یوسف جلدی آوے او کھانا، تے ترو رکاب او شتابی کر کے، آکھے نبی اور بانا۔ تے جس دم کھانا او کھاون لگے، راوی ذکروں لے آیا۔ تے اچن چیت او روئی لیونا تھی اتا دیال اٹھایا۔ ایہہ سب تصویراں ایہہ اس دے تائیں تے نظر برابر آئیاں۔ تے جیوں کر یوسف اے نال دیواراں آپو آپ لکھائیاں۔ پہلی تصویر کیہڑی نظر آئی ہے؟ اول شکل اے یعقوب نبی دی نظر پئی او اس تائیں، تے رخصت کر کے اے یوسف تائیں او دیندا اے کھڑا او دعائیں۔ تے دست مبارک اے عصا پھڑیا، رو رو ہنجو اوئے بھردا، تے دکھ نہیں دینا اے یوسف تائیں او کھڑا دعائیں آئے کردا۔ تے تصویراں دے تھلے عربی عبارت لکھی سی۔ کیویں جی؟ ہے یار تصویراں او ہیٹھ عبارت عربی نظم پیاری، تے واقف ہووے او ویکھن والا صاف حقیقت ساری۔ تے جیوں کر اے یعقوب نبی ہے پاک حبیب سچاواں، تے اے یوسف او جنگلاں ول ٹریا کھیڈن نال او بھراواں۔ تے اے یوسف او سب نال محبتاں پائیاں مونڈھے چایا۔ تے اے جنگل او جس اندر جا کر پکڑ زمین پٹکایا۔ حضرت یوسف علیہ السلام دے بھائی حضرت روحیل کیہڑا سلوک کردے نیں حضرت یوسف علیہ السلام ہوراں دے نال؟ تے اے روحیل او یوسف دا بھائی، جس نوں خوف نہیں آیا، تے جس نے سب او یوسف دا کھانا کتیاں اگے او پایا، تے جیوں کر او شربت ڈولیا سی، تے جیوں کر جھڑکاں دیندا، تے نال دیوار ہو برابر دسے اوسے طرح کریندا۔ ہے جنگل او جس اندر یوسف رو رو منگدا پانی، تے مڑکو مڑکا اے پانیوں پانی ترسے جان آئے لوانی۔ تے جیوں کر اے رُنا اس دن یوسف، نیناں نے لائیاں جھڑیاں، تے جیوں کر بھائیاں اے غصہ کر کے سوہنیاں زلفاں آئے پھڑیاں۔ تے اے شمعون او بہادر جس نے پکڑی تیز کٹاری، تے پیٹ یوسف دا اے چاک کرن نوں کیتی قتل تیاری۔ اے سجے ہتھ او کٹاری پکڑی، نظر برابر آوے، تے کرے ہتھ او یوسف دیاں زلفاں سب کوئی مارن دھاوے۔